ذو الجلال دی قسم اٹھا کے آواں گا اہل حدیث مر سکدا کٹ سکدا لو لوہان ہو سکدا جیل وچ جا سکدا بچے یتیم کروا سکدا بدن تے گولیاں کھا سکدا پر رب دے سوا کسے نو حاجت تروا مننا نہیں تیار او گج کے بولو تیار ہاتھ چوک کے بولو تیار ساڈا ایمان کوئی کچھ نہیں کر سکدا سب کچھ کردا وے رب کردا وے زمینا بناوے رب فضاوا بناوے رب اسمان بناوے رب نبی بناوے رب نبیاں نو کتاباں عطا کرے رب کعبہ دے رب دی قسم ساڈا رب تے ہووے حی لا یموت جنوں موت نہیں آبادم آبادا ساڈا رب تے ہووے لا تاخذو سینہ تم والا نو میرا رب تے ہووے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر وہو علی کل شیء قدیر میرا رب میرا داتا ہووے جو علی حجویری دا بھی داتا ہووے میرا غوث العظم ہووے جڑا پیر عبد القادر جیلانی دا بھی غوث العظم ہے ساڈے رب دی نہ قبر ہے ساڈے داتا دا نہ مزار ہے کعبہ دے رب دی قسم ہے اسی الہی نو منیا جڑا کل کائنات نو کل من علیہ فان بارے گا و یبقا جدا رب ہے جڑا محبت نال ہاتھ اٹھا کے کہنا اللہ ہی مشکل کش ہے ساڈا رب ہے و یبقا وجہ کا رب کا ذل جلال والی کرام جدی کرامیاں نے جدی بادشاہیاں نے جدی ربوبیت ہے جڑا اس دم دا مالک ہے مالک یوم الدین جڑا دم دا مالک ہے عین الجبارون المتکبرون جڑا دم دا مالک ہے ان المالک جس دم کرے گا اج بھی بادشاہ میں یا اج تو پہلے بھی بادشاہ میں ایسا اج تو پہلے بھی تھی یا دین والا میں ایسا او جواندا تینو تے قبرا پوچھنیا آسان لگیا دین سلام دا توحید دا مذاق اڈا رہا ہے قدر پوچھنیا جا جا کے بلدیم گاریاں تے لیٹنے والے بلال کو لو پوچھ لے قدر پوچھنیا جا جا کے صدیق کو لو پوچھ نن مکے دے چونک پتھر کھا دے جا جا کے فاروق کو لو پوچھ جو مسلح رسول تے کھنجر کھاوے جا جا کے عثمان دی بیوی نیلا کو لو پوچھ جا جا کے علی کو لو پوچھ نن فجر دے ویلے کوفے دی زمین تے شہید کیتا گیا قدر دا کیا پتا اکھیاں کھولیا توحید مل گئی کعبہ دے رب دی قسم توحید دی خاطر میرا لاما کٹ گیا حبیب الرحمن یزدانی کٹ گیا اونا پہچانیا لا الہ الا اللہ نو وعدہ کرو عزم کرو کٹ جاوا گے مر جاوا گے تو کہنا اللہ میں کہا گا تی یاد دوے تے کون گج کے بولو ہاتھ چک کے بولو گل مکاوا تی یاد دوے کون پتر دوے کون بیمار کرے کون شفاوا دوے کون بیماریاں لاوے کون اور جادوان دے رخ پھیرے بین المرگی و زوجی و ما هم بزارینا بہی من آدن الا بی اذن اللہ اللہ فرمان دینے سارے جادوگر مل جان نقصان کرنا چاہ میاں بیوی اندر میں رب رخ نہ پھیرا کوئی جادوگر رخ پھیر سکدا اور گج کے بولو کوئی پھیر سکدا اب تو بعد سڈا ایمان بابا میر آنے والا رب دا ولی کہیں گا منن نو تیار ہاں کہ اللہ دا ولی من مننا گا کہ خطیب من مننا گا کہ امام من مننا گا پیر بڑے بھائی والے نو کہ خطیب من مننا گا کہ رب دا ولی من مننا گا او توجہ کر ولی منوانے منن نو تیار ہاں خطیب منوانے منن نو تیار ہاں جے تو کہے میاں آنے والا پتر دن دے میں کہاں گا
اللہ نہیں دیندا تو کہے گا میرا آنے والا شفا دیندا میں کہاں گا لا نہیں دیندا کعبہ دے رب دی قسم میرا ایمان ہے جو نبیاں دا او نبی بیمار ہوئے مدد اللہ کو لے منگے حسنے دی بات نہیں عقیدہ ٹھیک کر او ظالمہ شرک کر کے کلمہ پڑے اللہ نو گوارا نہیں نارا مار میرا آنے والا کچھ نہیں کر سکدا سب کچھ کردا تے کون کردا